ਧੀਆਂ ਵਾਲੇ ਬੈਠੇ ਹੋ, ਇਹਨਾਂ ਧੀਆਂ ਨੂੰ ਪਿਓਾਂ ਤੇ ਬੜੇ ਮਾਣ ਹੁੰਦੇ ਨੇ। ਚੰਦ ਦਿਨ ਬਾਅਦ ਈਦ ਆਣੀ ਹੈ, ਦੇਖਿਆ ਜੇ ਬੇਟੀਆਂ ਆਪਣੇ ਵੀਰ ਕੋਲ ਕੱਪੜੇ ਨਹੀਂ ਮੰਗਦੀਆਂ, ਈਦ ਆਵੇ ਤੇ ਅੱਬੂ ਨੂੰ ਕਹਿੰਦੀਆਂ ਅੱਬੂ ਜੀ ਮੈਨੂੰ ਕੱਪੜੇ ਲੈ ਦਿਓ, ਕਿਉਂਕਿ ਧੀਆਂ ਦਾ ਮਾਣ ਬਾਪ ਹੁੰਦਾ। کدی کو بھائی اپنی بہن نو جھڑک مار دے تے باپ کہندا نہ جھڑک مارو تہاڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو جے جوندا ہے۔ اس ویلے بیٹیاں دل چ کہندیاں ربا میرا باپ جوندا ہی رہے۔ تیاں دے مان باپ ہوندے نے، دعا کریا کرو کوئی یتیم نہ ہوے۔ کون ہے نبی صلی اللہ علیہ وسلم ایک دن مدینے دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ملیا جدا نام ہے دہیا کلبی، اتنا سونا کہ حضرت علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں چہرے تے نقاب رکھ دے کیونکہ عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جاوے۔ حضرت شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی فرماتے ہیں اتنا سونا کہ عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڑیک دیا نے کہ کدو گزرے تے ویکھ لے۔ ایک دن دائیا کلبی نو میرے نبی نے سامنا ہویا تے نبی کریم نے سونا لگا، اچھا وہ کنوں کو سونا ہوئے گا جڑا میرے نبی نے سونا لگا ہوئے گا۔ میرے نبی نے رات نو سجدے چوتے واسطے دعا کی تھی اللہم ارزق الاسلام تحیت قلبی، عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تے دوزخ چ ساڑن نہیں بنائے، انہوں میری غلامی عطا کر میں نے جنت دا وارث بنا دے۔ وہاں محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں، کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں، کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں۔ الہی رحم کر دے امت پہ میری، وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں۔ رات نو حضرت جی دعا کی تھی صبح دہیا قلبی روندے نبی پاک دے قدمہ چاگے ہاتھ جوڑ کے عرض کی تھی سونیا میں نے او پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے ہے۔ نبی کریم نے اللہ دا پیغام سنایا، اپنی ختمی نبوت دا اعلان سنایا۔ دہیا قلبی عرض کی تھی میں 700 افراد دے قبیلے دا سرداراں، یا رسول اللہ اسی بیٹیاں پال لینے ہاں تے پتر، بیٹیاں زندہ دفن کر دینا پتر پال لینے ہاں۔ عرض کی تھی یا رسول اللہ میں کلمہ تے پڑھ لواں پر گناہ رب نے معاف نہیں کرنے، فرما تو میرا کلمہ پڑھ رب سارے گناہ معاف کر دے گا۔ انہیں کلمہ پڑھیا تو رو رہے، فرما ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا، 70 بچیاں۔ کیڑا پیر دے نیچے آج نا چھوٹا جا کو کیڑا تے دل دکھ دائی، انہیں 70 بچیاں زندہ دفن کی تھی۔ یاد جے میاں والدہ و نوجوان چند مہینے پہلے اخبار تے آیا، خبرہ جو سنیا کہ انہیں اپنی 5 دن دی بچی نو 7 گولیاں ماری تے کہنے لگا پتر کیوں نہیں ہویا۔ آج بھی کئی ظالم لوگ ایسے نہیں، کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں ہوں مننا کہتے ہیں بڑا افسوس ہویا تو اڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی، پھر بیٹی پیدا ہو گئی۔ بیٹی تے آمد افسوس کرنے والے ہو تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر 4تھی بیٹی فاطمہ پیدا ہوئی، فرشتے مبارکہ دے لائے سان۔ قرآن مجید اللہ کریم نے ارشاد فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور، اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں۔ رب نے قرآن وچ پتراں دا ذکر بعد وچ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا۔ قرآن مجید وچ اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، اللہ فرماتا قیامت نو بیٹیاں باپ دا گرے پان پکڑ کے پوچھن گیاں بابا منو کیوں ماریا سی؟ اس دن باپ کو کوئی جواب ہی نہیں ہوگا۔ عرض کی تھی میں 70 بچیاں زندہ دفن کی تھی، میرے نبی زاروں کی تار رو پہ جبریل نے آکے عرض کی تھی یا رسول اللہ، اللہ فرماتا رو گناہ تینوں کہہ دیو پچھلے گناہاں دی معافی ہے تے آئندہ نہ کری، گناہاں دی معافی مل گئی۔ تاہیا پھر رو رہے، میرے کریم نے فرما ہون کیوں رونا ہے؟ عرض کی تھی یا سید عالم ایک گناہ یاد تیرے رب نے او نہیں معاف کرنا، میرے کریم نے فرما او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے بچی دی ولادت دا ویلا سی، میں ہندوستان دے کسے دور دراز ملک چ کئی سال لی تجارت لی جا رہا تے بیوی نو کہہ کے گیا کہ پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آکے میں جدو دروازہ کھٹکایا، ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ رہی ہے تو کون ہے؟
میں پوچھا تو کون ہے؟ تیاں والے بیٹھے ہو، انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے نے۔ چند دن بعد عید آنی ہے، دیکھا جے بیٹیاں اپنے ویر کو کپڑے نہیں منگدیاں، عید آوے تے ابو نو کہندیاں ابو جی مینوں کپڑے لے دیو، کیونکہ تیاں دا مان باپ ہوندے۔ کبھی کو بھائی اپنی بہن نو جھڑک مار دے تے باپ کہندا نہ جھڑک مارو، تہاڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جوندا ہے۔ اس ویلے بیٹیاں دل چ کہندیاں ربا میرا باپ جوندا ہی رہے۔ تیاں دے مان باپ ہوندے، دعا کریا کرو کوئی یتیم نہ ہوے۔ میری ملت دے نوجوانوں سے بچی نو اپنے باپ تے خبریں کنے کو مان سن جنہیں باپ اجے دیکھیا بھی نہیں۔ کہ دہیا قلبی نے پوچھا تو کون ہے؟ بچی نے اپنا نام نہیں دسیا، کہنے لگی آن والیا میں اپنے ابو دی بیٹی ہوں، میں بابا دی بیٹی ہوں۔ عرض کیتی سونیا میرے لباں چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں۔ عرض کیتی کملی والے نہ آکھیا بچی نے میری لتاں نو جفا مار لے آؤ، تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہاں، میں تینوں واجاں مار دی رہی ہاں۔ عرض کیتی کملی والا بچی نو دھکا ماریا، اپنی بیوی نو پوچھے کون ہے، او دی ماں نے ہاتھ جوڑ لے، کہن لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے۔ عرض کیتی سونیا بچی دی صورت میرے نال مل دیئے، انی پیاری بچی میرے خون کھلا ماریا، دل کیتا بیٹی نو سینے نہ لگا لواں، پھر خیال آیا لوگاں اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہا ہے، اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی۔ عرض کیتی کملی والے بیوی نو یقین تیار کر دفن کرے آؤں، کوئی مینوں بیٹی دا باپ نہ آکھے۔ عرض کیتی سونیا دی ماں نے قدم پھڑ لے، کہن لگی دایا ماری نا تیری ماں مر جائے گی۔ عرض کیتی سونیا بی بی نو دھکا ماریا، اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہا ہوں، او بیٹی راہ چ میرا منہ چم دی ہے، مینوں پیار کر دی ہے، نہ لکھ دیے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہاں، میں تینوں واجاں مار دی رہی ہاں۔ عرض کیتی سونیا میں بچی نال بول دئی نہیں، کہن لگی بابا بڑے سالاں بعد آیا کھلونے لے کے نہیں آیا، آجا مینوں کھلونے لے دے بابا، نویں جوڑے لے دے، کدے نانکے نہیں گئی آجا نانکے چلنے۔ عرض کیتی سونیا بچی نو میرے آواں دے چاہ چڑے ہوئے نے، میں بچی نال بول دئی نہیں۔ عرض کیتی سونیا جنگل آیا، بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہا، او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے، مینوں پانی پلاندی ہے، نالے کہندی ہے بابا شامے آ جاؤ، بڑے سالاں دا تھکے آیا ہے، آجا گھر چلنے۔ عرض کیتی سونیا میں بچی نال بول دئی نہیں، اولاداں والے ادھی رات ویلے اج بھی باپ گھر آوے، پتر سو جاندے نے، اج بھی دھیاں پیواں دیاں راواں اڈیکدیاں نے، اج بھی باپ گھر آوے، پتر نصیباں والے سینے لگدے نے، اج بھی دھیاں پیواں نوں جفے مار لیندیاں نے۔ عرض کیتی کملی والے قبر تو یار ہوئی، بچی قریب آئی مانو قبر تے دھکا مارے، بچی دیاں چیخاں نکل گئیاں، نہ مٹی پاندا رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے، کہن لگی بابا ماری نا میں تے تیریاں راواں ویکھدی رہی ہاں، تے بابا ماری نا میں تے تیریاں اڈیکاں کردی رہی ہاں، تے بابا ماری نا
جے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی دے بابا ماری نہ کھلونے نہیں لگدی بابا ماری نہ جوڑ بھی نہیں لگدی بابا مری نہ نانکے بھی نہیں جاندی عرض کی تھی سونیا میں نو ترس نہ آیا مٹی پاندہ رہا بچی بابا بابا کہہ دی رہی سونیا میری راتاں دی نیند مک گئی میرے دنہ دا آرام ختم ہو گیا آج بھی رات نو لیٹنا کرنا چودیاں بابا بابا دیا آوازیں ہوندیاں عرض کی تھی سونیا انہیں نکے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا تیری نہیں کہندی ماری نہ تیری بسیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی عرض کی تھی سونیا ترسن آیا میں مٹی پاندہ رہا بچی دایا اخری بیلائے نے آسمان بل وکھے آؤ کہنے لگی نیلی چھت والے آؤ کہ نہ بیٹیاں نو پیدا کیوں کرنا ہے کدوں تک مردیاں رہ گیاں کہنے لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لانا ہے کہنے لگی بے آنا والے آ ذرا جلدی آ جا دیاں مر چلیاں عرض کی تھی سونیا بچی دفن ہو گئی میرے آقا نہ رہے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی کسے آکھیا دایا چپ کر جا کیوں پہ نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں بھی کہیں کر دی ٹر گئی میرے آقا نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کرتے حضور نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث فرمایا تیرے بیٹیاں تے ایک حدیث فرمایا جنہوں رب دو بہنہ دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے دی شادی کرے میرے آقا نے فرمایا قیامت میں جنت چ میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں دی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں میریاں بھر گئے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آ گئے حضور آئے تے باپ جنت دا دروازہ بن گیا حضور آئے تے نیک بی بی جنت دی ساتھی بنی حضور آئے تے بہنہ تے بیٹیاں جنت دی راہداری تے ٹکٹاں بن گیا یہ سارا فیضان میرے نبی دے اج لوگ کہندے نے جب باپ جنت دا دروازہ تے جنتی دروازہ پاک پتنے چکے میں آگے بہشتی دروازہ ہے نا وہ کہندے نے جنت تے سات آسمان تو ورے تو پرے تے باب فرید نے بہشتی دروازہ پاک پتن چکے میں بنا لیا میرے نبی نے دسیا تو کہنا تینوں ایک بہشتی بوا نہیں کھلون دیندہ سرکار نے فرمایا میں محمد تے گھر گھر بہشتی دروازہ بنا کے چلے آؤں میرے نبی نے فرمایا باپ بہشتی دروازہ ہے باپ بہشتی دروازہ ہے جب ماں دے قدمہ والی جنت جانا ہے تو ابو والے دروازے دا خیال رکھے بہشتی دروازہ فرمایا تیرا باپ میری ملت نوجوانوں باب فرید نے بھی تواڈے کل پاک پتن دے دولے نے او بہشتی دروازہ بنا دیتا ہے میرے نبی نے گھر گھر بہشتی دروازہ بنا دیتا گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم نے آنیت سکھائی سید عالم صلی اللہ علیہ وسلم دے نوکروں تے غلاموں قرآن کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا ایک دن رسول کریم نے فرمایا آؤ صحابہ میں تو جنگ دا طریقہ سکھاما ادھر مکے والے تے ادھر مدینے والے صحابہ انہاں نے فرمایا تسی تیر چلائیو تو تسی روکیو انہاں نے فرمایا نے تسی تیر چلائیو تسی روکیو جدو طریقہ سکھا کے نبی پاک مکے والے صحابہ چ کھلو کے نا فرمایا میں انہاں نالاں تے تیر چلاؤ کوئی مدینے والا تیر نہ چلاوے حضور نے فرمایا تیر چلاؤ کوئی نہ چلاوے تیسری بار فرمایا تیر چلاو اسی روکنے ہاں تے مدینے والے ہاتھ جوڑ کے کہندے نے کملی والیا آپ ہی کہندے ہو میں انہاں نالاں تے جنہاں نال تسی ہو جو انہاں نوں کون مار سکدا ہے
بھئی جنہاں نال ہوئی کملی والے جڑا ہوئی کملی والے نہ جاوے پھر انہوں کون مار سکتا ہے؟ اچھا بولو سارے بھائی ہاتھ چاہ کے بولو سبحان آمین زندہ باد زندہ باد زندہ باد لو بھائی شاہ جی قبلہ فرما تشریف فرمانے ایک گل میرا گل دل کردہ حضور سید ہزارہ پاک دی بارگاہ دی حاضری نہ لگوائیے سننی ماں دا پتر بولے جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے تے جدی ماں درود دیاں لوریاں تے پالے آؤ بولے سبحان اللہ تین رمضان المبارک نو سید ہزارہ پاک دا وصال پاک تے 10 رمضان شریف نو حضرت اما خدیجۃ الکبریٰ دا وصال پاک سیدزادے بیٹھے نے آؤ سیدہ دی امی جان دا تذکرہ کریے آج تقریر بھائی توڑی فرمائشی ہو رہی ہے میرے تے ہوندے تے میں ایک موضوع بیان کرنا سی ہے نا کیونکہ میری تسلی نہیں ہوتی جب تک میں مکمل عنوان بیان نہ کر مگر چونکہ دوستان دی فرمائشاں نے کوئی ادھر کوئی ادھر ورنہ میرے تے ہوندہ تے میں تانوں ایک کی موضوع سنانا سی اور کوئی نہیں قرآن مجید ہر ورقے تے نوہ موضوع ہے تو اسی ایک تقریر جیسا کو زیادہ تقریرہ سن چل رہے ہو اما خدیجۃ الکبریٰ فرما دیا جدو فاطمہ میرے شکم میں چاہی تے فرما دیا میں نے اپنے وجود چو مشک تے امبر دیاں خوشبوان دیاں سان سید ہزارہ پاک دنیا تے آئیاں تے میرے نبی نے بیٹی دیاں زلفانو سنگنا کسی عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نے چوم دے نے تو سی سنگ دے ہو فرمایا میری بیٹی دا نام زہرہ زہرہ جنت دے پھلان دی کلی نو کہندے نے فرمایا میں فاطمہ نو سنگنا میں محمد نو جنت دی خوشبو آ دی ہے اور جدے وچوں میرے نبی نو جنت دی خوشبو آوے ایک بابا آیا شاہ جی میرے نبی کو تے کہنے لگا سونے میری بیٹی جوان ہو گئی تے سونے دی صبح شادی ہے تے کو بیٹی لی تحفہ دیو میرے نبی نے فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آیا بابا لے کے آیا فرمایا جا بابا ایک شیشی لے کے آیا بابا شیشی لے کے آیا نبی پاک نے اسے ٹہنی دے نال اس طرح کر کے بازو مبارک تو پسینے دا خطرہ اتاریا تے شیشی چ بھر کے فرمایا جا بابا او تحفہ لے جا جدو بیٹی دلہن بن جائے انہاں جے اتنا لگاویں تے محمد دا پسینہ لگا دے نوجوانو حدیث پاک چاہتا بابے دی بیٹی دلہن بن گیا نے نبی دا پسینہ لگایا او دا داماد دولہا بن گیا انہیں نبی کریم دا پسینہ لگایا نوجوانو حدیث پاک چاہتا انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نے اے بیت المطیبین اے خوشبو والیاں دا گھر ہے علماء فرما دنو دلہن دے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوتی اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں بھی محمد دی خوشبو ہوندی اس واقعے دے 900 سال بعد کنے نہیں آواز دے 900 سال بعد حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ فرماتے نے میں مدینے گیا اس دلہن دی نسل چو میں بچے بیکھے ہونا چو اجے بھی محمد دی خوشبو آدھی سے پاک پتن والیو جنو پسینے دا قطرہ میرا نبی بھیج دیوے 1000 سال تک وہ دی نسل چو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے جنہوں میرا نبی فرماوے الفاطمہ تو بدعت منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے او دے چو کنی کو نبی دی خوشبو آندی ہوئے گی اور جتھو میرا ماہی گزر جاوے 8 دنوں سے گلی چو نبی پاک دی خوشبو آندی سی تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے میرے نبی دا ٹکڑا آل علم حضرات تشریف فرما رہے علماء تشریف فرما نے 1500 سال دی اسلام دی تاریخ علماء دا اتفاق ہے کہ میرے نبی دی قبر انور دیو مٹی جدے تے آج میرے نبی دا وجود اطہر ہے میرے نبی دی قبر دیو مٹی دا ٹکڑا اللہ دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے او یار جڑا زمین دا ٹکڑا محمد دے وجود نال لگ جائے او تے عرش تو بھی افضل ہے تے پاک پتن والیوں میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا ہوں جنہوں میرا نبی فرمائے فاطمہ ٹکڑے محمد آئے تائیوں صحیح سردار نے آکھا دل مصطفیٰ دا چین تے آئے
قرار فاطمہ دل مصطفیٰ کا چین پہ قرار فاطمہ اے دل مصطفیٰ کا چین پہ قرار فاطمہ مولا علی کے گھر دا سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران دے سالار فاطمہ صحیح سردار اللہ تیری قبر منور کرے کہندہ سردار جو بھی مگے نائی کرے فاطمہ تو مگے اے سردار جو بھی مگے نائی کرے فاطمہ تو مگے اے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی شہزادی ہے میرے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا ہو جے تیرے بابا دی شریعت دیاں بیڑیاں پیراں چ نہ ہوندیاں لوگی کعبے دا طواف کردے نے نہ تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا سیدہ میرا دل کردہ میں تیری قبر دا طواف کروں پر کی کرا محمد عربی دی شریعت اجازت نہیں دیں پر میرا دل کردہ میں تیری قبر دا طواف کروں یارو جدے بوئے تے فرشتے جبریل ورگے مسکین بن کے کھلوتے ہوں وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اور جدے دروازے تے جبریل مسکین بن کے آوے تے جبریل کہندا او دنیا والے او بو اجے تھے مسکین بن کے بیٹھا جے جو منگو گے محمد دی عطا کر دے وے سارے صحابہ کہندے نے فدا کا امی و ابی یا رسول اللہ کملی والا تیرے تو میرے ماں پہ قربان ہو جان تے بیٹی ہوندی تے متھا چوم کے حضور فرماندے نے فدا کی امی و ابی یا فاطمہ میرے نبی نے فرمایا سارے جگ دے ماں پہ میرے تو قربان تے میرے ماں پہ تیرے تو قربان ہو جان اور جنہوں میرا نبی فرماوے فدا کی امی و ابی یا فاطمہ فاطمہ تیرے تو محمد دے ماں پہ قربان ہو جان میری ملت دے نوجوانوں سے زہرہ پاک دیاں کی شانہ سناما جڑی خون رسول دا ہوئے خون خیر الرسول سے ہے جن کا خمیر ان کی بیلوں ستینت پہ لاکھوں سلام اے سید زادے بیٹھے نا ہے تے ویسے کانڈ ہو رہی میرے پیچھے بیٹھے نے نہیں پر سید سامنے ہون نا تے پیشوا ہوندے نے سید پیچھے ہون تے پشت پناہ ہوندے نے وہ کہندے نے فلانے تیرے پیچھے سیدہ نہ ہاتھ ہے شکر ہے میرے پیچھے سیدہ نہ ہاتھ ہے الحمدللہ سرنگی میرا پتر میں آکھیا میں لے کے نہیں آیا نہیں اگر میں ایک ایک دی فرمائش پوری کرانگا تو انہاں سارے نے میری ایک ایک تقریر دبانی یاد ہے انہاں سارے نے فرمائش ہیں مگر آج سارا کو جاجی نہ سنو یار پھر بھی کدے ادھار بھی کر لے کرو تو اسی بھی روزہ رکھنا دے میں بھی رکھنا ہے تے وقت بھی تھوڑا ہے سید کائنات بیٹا سرنگی ضرور سننی پھر سبحان اللہ اچھا جی سبحان اللہ کئی بیلی سبحان اللہ بچا کے نال ہی لے چلے نے کھا میں نو دے دو میں لے جاؤں گا ایک باری سبحان اللہ بولیے تو جنت چک درخت لگ دے آج اینی سبحان اللہ بول کے جاؤ گھر جاؤ پتہ لگے میں جنت چک پورا باغ لگا کے آیا ہوں اچھا جیدہ بیریا ٹاؤن چا 10 مرلے دا پلاٹ نکل آئے انہوں رات نیند نہیں ہوندی میں انہا امیر ہو گیا تے جیدہ جنت چا باغ لگ جائے اجے نہیں بولے سبحان انہا بولو گلا خراب ہو جائے صبح لوگ کی پوچھن کی ہویا تے آخی میں نبی پاک دا ذکر پہ ہوندہ سی میں سبحان اللہ کہہ دا رہا سبحان اللہ اللہ
حق فرید، حق فرید اے پاک پتن دی گلی سی آئی تے حضرت پیر میر علی شاہ صاحب گلڑے دا تاجدار نعرے پہ لگاندہ جب چشتی سن نا تے نعرے لگاندے جا رہے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید۔ ایک بندہ میں لیا تے کہنے لگا لوگ تے جاہل نے تے بے وقوف نے تے اللہ اللہ چھوڑ کے فرید فرید کر دینے تے پیر میر علی شاہ تو تے سید زادہ ہیں عالم ہیں ولی ہیں تے تو بھی اللہ اللہ چھوڑ کے فرید فرید پہ کرنا آپ خبریں کیڑے وجدانی کیفیت چسان آپ فرما لگے وہ جلیا تو میری تے لوگاں دی گل کرنا ہے فرمایا آج تے رب بھی فرید فرید پہ کردہ ہے انہیں آکھا ویکھو پیر میر علی شاہ شرک کردہ ہے رب فرید فرید کردہ ہے فرمایا چلیا سی سنی شرک نہیں کردے سن قرآن آپ نے فرمایا اللہ قرآن جو فرماندہ فذکرونی اذکرکم اللہ فرماندہ تو منو یاد کر پھر میں تینوں یاد کراں گا آپ نے فرمایا ساری زندگی فرید رب رب کردہ رہا ہن رب فرید فرید پہ آئے وہ نعرہ ہے فذکرونی اذکرکم گرامی قدر بابا فرید جنا بڑا کمال دا بابا ایک دن آپ کھڑے تھے ایک نا قریب تو گزریا ایک تاجر شکر دیاں بوریاں بھر کے منڈی بیچن جا رہا بابا جی نو شکر دی خوشبو آئی تے شکر بابی نو اتنی پسند ہے آج بھی جڑا پاک پتن آوے بابا انہوں شکر دا لنگر ہی دے کے بھیج دا ہے جڑا دربار تے جاوے شکر بابا ضرور کھلا کے میڈی بابے نو شکر پسند ہے او بابا جی نو خوشبو آئی شکر دی تے تاجر نو فرما دینے اے بوری چکی ہے انہوں خیال ہے جیمہ کے شکر ہے تے بابا جی نے کہنا کھلاؤ تے میں منڈی چو لیٹ ہو رہا ہوں وہ کہہ لگا بابا جی نمک ہے بابا جی فرما دے نمک ہی ہوئے گا انہیں منڈی جا کے بوریاں کھولیاں تے سارا ہی نمک خیال ہے تے لکھاں دا نقصان ہو گیا دوڑیا پاک پتن آ کے بابا فرید دے قدم پڑھ لے کہنے لگا معاف کریا جو وہ نمک نہیں بابا جی شکر سی تے بابا جی فرما دے چلو جی شکر ہی ہوئے گی انہیں جا کے منڈی ویکھیا تے ساری شکر خواجہ بیرم خانوں پتہ لگے تے فرما دے بڑا ہی عجیب بابا ہے شکر دا نمک بنائی جاندہ ہے تے نمک دی شکر بنائی جاندہ ہے آئیو بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ سوا دو پونے 3 ہو گئے ختم کریے ہاں 3 بجے چلو جی آخر تم سرنگی سنو جی جی میں سرنگی سنا کے دیں گے بس ہاں تو آڈا کی جاندہ ہے تو سنا دے قاری صاحب کہنے جن سے پارچہ بڑھیا ہو گیا سنا دے میں سنا رہے ہیں جی بسم اللہ کنہ کنہ داتا صاحب لنگر کھاتا بھائی داتا پیا دے قدمین والی دیکھا ہو ایک چھوٹا جا حجرہ ایک کمرہ جدو اوپر لکھا ہوتا حجرہ اعتکاف اے حجرہ جتھے بیٹھ کے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ 21 یا 40 دن اعتکاف فرمایا تے داتا پیا نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا کتب بنایا کی بنایا بھائی سارے بولو کی بنایا کتب بنایا کتب کنو کہتے ہیں امائیاں جڑی چکی چلان دیاں سن نا چکی دے 2 پتھر دے پاٹ ہوندے تے وچ ایک لکڑی دی کلی ہوندی او لکڑی دی کلی نو کتب کیا جاندا ہے اگر وہ کلی نو کھیڑ لئیے تو چکی چل دی نہیں چل سکتی نہیں ولیاں جو کتب اس ولی نو کیا جاندا جڑا چکی دے کتب دی طرح پورے شہر دا نظام چلا ہوئے ان گل ٹورتے پئی ہے کہ سنائی دے شیخ المشایخ حضرت خواجہ محبوب الہی حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ کل مرید آیا تے کہنے لگا دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چل دے فرما دلی دا کتب بڑا ڈھلا ہے حضورو کیڑا ہے فرما دلی گیٹ تے خربوزے پہ بیچ دے وہ مرید جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ آپ نے ایک چیک کرایا ہے مٹھا سی پر کھا کے سٹ دیتا کہنے لگا اے تے پھکا ہے اور چیک کراؤ بابا جی دوسرا چیک کرایا کہنے لگا اے بھی پھکا ہے اور چیک کراؤ بابا جی تیسرا چیک کرایا کہنے لگا اے بھی پھکا ہے اور چیک کراؤ ساری دکان ہی چکر گیا بابا جی بولے ہی نہیں آکے تے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا بندہ ڈھلا ہی ہے چند دن بعد وہی مرید آکے کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت چل رہا فرما دلی دا کتب چینج ہو گیا جڑا نواں کتب آیا نا وہ بڑا ڈڈ ہے حضورو کون ہے فرما دلی گیرتے شربت پیا بیچ دے وہ دلی دا کتب ہے وہ جا کے مرید کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ آپ نے تھوڑا جا چیک کرایا کہنے لگا اور چیک کراؤ تھپڑ مار کے فرماوا لگے سارے خربوزے بیچن والے سمجھ گئے ہیں
ہر علاقے دا کتب علیحدہ علیحدہ ہوندا ہے تے کتب دی ڈیوٹی ہوندی ہے پورے علاقے دا نظام چلانا. داتا پیا نے فرمایا جامع الدین اساں تینوں سارے ہندوستان دا کتب بنایا. بابے اجمیری نے جا کے اجمیر دے ٹبے تے ڈیرے لگائے. پرتھوی راج چوہان دا وقت حکمرانی انہیں ایک جادوگر بھیجا ذرا بابے دا مقابلہ تے کر. جادوگر نے اس طرح کر کے فضا چ مٹھی بند کیتی تے منتر پڑھ کے کہنے لگا بابا دس میری مٹھی وچ کی ہے. بابا جی نے انج اکھ بند کیتی مراقبہ کر کے فرمایا گنگا جمنا دریاواں چوں ریت لے کے آیا ہے. انہیں مٹھی کھولی تے وچ ریت. فرمایا تو کافر ہے نا تیرے مقدراں چ ریت ہے. آپ نے مٹھی بند کر کے فرمایا ہن تو دس میری مٹھی چ کی ہے. جادوگر نے منتر پڑھ کے بڑی پرواز کی تھی مگر کہنے لگا بابا جی پتہ نہیں چلیا کتھوں کی لے کے آئے ہو. آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول. فرمایا جنت چ لے کے آیا اوتھے تو جا ہی نہیں سکدا. ہن بابا جی اجمیر دے ٹبے تے ڈیرے لگائے تے آپ ہندوؤں نوں بلا رہے کہ کلمہ پڑھن. کوئی ہندو بابے دے قریب نہ آوے کدھر بابا کلمہ نہ پڑھا لے. آپ نے دیکھا کہ روزانہ مندر چ جاندے نے. خیال آیا دیکھا مندر چ کر دے کی نے. بابا جی نے جا کے نا فجر دی نماز تو بعد تے مندر دی سیڑھیاں تے بیٹھ کے اندر دیکھا اندر ڈھول باجے تبلے پہ بج دے تے ہندو پوجا پاٹ کر رہے. آپ نے خیال آیا کہ انہاں نوں ساز نال بڑا پیار ہے اے تے اپنی پوجا بھی ساز نہ کر دے نے تے ہووے نا تے میں بھی ساز بجاواں. اس ساز سنناون کے میں اپنا پیغام سنا دیواں گا. راتوں رات بیٹھ کے بابے نے سرنگی بنا لئی. کی بنا لیا مینوں نہیں پتہ کی ہوندی ہے تے کیویں دی ہوندی ہے. میں کتاباں چ پڑھیا فرہنگ آصفیہ بر صغیر دی پہلی لغت دی کتاب. او دے چ لکھیا کہ جنہیں پہلی بار سرنگی بنائی نا انہیں دیکھا کہ اللہ نے انسان دا سار گول بنایا ہے تے انگ وجود جسم لمبا بنائے ہے. انسان دے سارے چ اللہ نے دو تار دی طرح ہونٹ بنائے نے. جدو یہ تار ہلدے نے پھر سر نکل دے. انہیں آکھیا میں بھی ایویں دا ساز بنانا. انہیں لکڑی دا اوپر سر دی طرح گول تے نیچے انگ دی طرح لمبا جا ساز بنایا. او دے وچ لوہے دی تاراں پرو دتیاں. انہوں گھوڑے دے بالن نال چھیڑ دے سن تے سر نکل دے سن. او دا نام انہیں رکھیا سر انگی. سر انگی اے لفظ بگڑ کے سرنگی بنیا. بعد لوگوں کو میں سنیا کہ ادھے وچوں 100 طرح دے سر نکل دے نے. اس واسطے انہوں 100 رنگی کہتے ہیں. رنگی جو بھی نام ہے بابے انہیں بنا لئی. وہ جڑا رستہ مندر وال جاندا سی اس رستے تے بابے نے ککھاں دی کلی پا لئی. فجر دی نماز پڑھ کے تے بابا جی سرنگی لے کے کلی دے باہر بیٹھ کے اکھیاں بند تے بابا جی بڑے سر تے تان نال سرنگی بجا رہے. ہن جیڑا ہندو مندر وال جاوے او بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے. تسی بول دے نہیں سبحان اللہ. میں جیڑا گزرے سرنگی سنے بیٹھ جاوے. جیڑا گزرے بیٹھ جاوے. جیڑا گزرے بیٹھ جاوے. بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے ہیں. شاہ بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی بجا. فرمایا کل پھر آیا جے. فرمایا کل آیا جے. ہندو چلے گئے. رات گزری جویں گزری. اگلے دن فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لے کے پھر کلی دے باہر بیٹھ گئے. جیڑا ہندو گزرے ہن کیویں گزرے. ہن تے سرنگی سنے بیٹھ جاوے. جیڑا گزرے بیٹھ جاوے. جیڑا گزرے بیٹھ جاوے. تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے ہیں. شاہ بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی بجا. فرمایا کل پھر آیا.
کل آیا جی اگلے دن بابا جی جب فجر دی نماز پہ پڑھ دیتے ہندو پہلے ہی باہر آ کے بیٹھے ہوں تے ہندو نو مندر بھول گیا صبح صبح آندے نے ایتھ سرنگی سن کے سارا دن شام ویلے ایتھ ہی لوگ جاندے نے مندر اجڑ گیا تے بابے دی کلی وس پئی پنجابی چکماتے ایسا رانجے نے ہیر نو منجلی تے لا لیا ہے ہندوان دا سرنگی بغیر ہن گزارا ہی نہیں ایک دن دوپہر ہوگی تے ہندو باہر بیٹھے تھے جب بابا سرنگی لکے باہر نہ آوے ایک ہندو دروازہ کھڑکار کے کہنے لگا بابا جی آج سرنگی نہیں سنانی بابا جی فرمان لگے آج نہیں سنانی بابا جی کیویں سناؤ گے فرمایا جو میں کہاں گا وہ کرنا پوے گا تڑپ کے کہنے لگے بابا جو آنکھیں گا کرا گے سرنگی تے سنا بابا جی سرنگی لے کے باہر آئے فرمایا جو کہاں گا کرو گے بابا جی کران گے قریبی انا ساگر دریا سی بابا جی ہندوانو دریا دے کنارے لے گئے تے فرمایا جی میں کرنا ہوں میں کرے آجے ہن بابا جی وضو کری جا رہے تے ہندو بھی وضو کری جا رہے ہیں وضو کر کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا فرمایا اجے نہیں کھلے میدان وچ لیا کے بابا جی نے ہندوؤں دیاں کتاراں تے صفاں درست کرا لیاں صفاں چ کھلو کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا فرمایا اجے نہیں جویں میں کراں اوویں کرے آجے کہنے لگے بابا جویں آکھیں گا اوویں کراں گے سرنگی سنا بس پھر نوجوانوں بابے نے مصلی بچھا لیا مصلی تے کھلو کے بابے دی ایک صدا آئی آپ نے فرمایا اللہ ہندوان نے بھی اللہ اکبر کے ہاتھ بن لائی بابا جی کی رات کر کے رکوع چ ہندو بھی رکوع چ چلے گئے بابا جی سجدے چ ہندو بھی سجدے چ چلے گئے سجدے چ بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کیتی نیلی چھت والے آ ایتھے تک لیاونا میرا کم سی اگاں تو جانے تے تو جانے تے جانا اسے جد بنا بابے سجدے چ رو کے دعا کی تھی ہندوؤں دے دل دی دنیا ہی بدل گئی اور پچھلی صف چ ہندو اٹھ کے کھلو گیا تے کھلو کے کہنے لگا بابا اے سجدے چ تے بڑا لطف آوندا ہے کدے ایتھے ہی سرنگی وجاویں تے سواد ہی آ جاوے بابا جی نو خیال آیا انہاں نو تے سجدے چ بھی لطف آون لگ پیا ہے آپ نے اٹھ کے پھر سلام پھیریا اے بابا جی سرنگی لا کے بیٹھ گئے ہندو کہنے لگا بابا تیری تان دا بڑا مزہ ہے کدیو بول بول جڑی بولا تے تان بجا رہے ہیں آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ لا بے مرشدہ چپ روے جنہوں مرشد نے پڑھایا پڑھے لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ ہندوؤں نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے بابے نے سرنگی بجا کے قریب کر لے کلمہ پڑھا کے مومن بنا لے پھر قرآن پڑھا کے ولی بنا جاؤ بابا فرید داتا صاحب تے چورا شریف رات دے 3 بجے جا کے بیک لو جڑے قرآن پڑھ کے ولی بنے جو ندیاں قبران تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے ساڑھے بابیاں نہ سرنگیاں وجائیاں نہ انہاں دی تعلیمات دیتیاں تے نہ انہاں سلاسلے چ جاری کیتا اوتے حکمت عملی نہ بابے نے سرنگی وجا کے ہندوؤں بس قریب کیتا جدو قریب آگے تے پھر بابے نے انہوں سرنگی نہیں سکھائی کلمہ پڑھا کے قرآن سکھایا یا تسی بھی چاہتے ہو قبران تے قرآن پڑھیا جاوے تے اپنی اولادہ نو قرآن پڑھا کے جایا بجے تاکہ تھاڑے بعد ساڑیاں قبران تے کو قرآن پڑھنے والا ہوئے نبی پاک تے امہ حلیمہ دے ویڑے دا صدقہ اللہ سے ویڑے تے بنیرے تے ڈیرے نو ہمیشہ